رہا دے میاں ہر کوئی آکھے تے میں بھی آکھاں راہ دے بن مرشد راہ نہیں آنا رول وسیم وچ راہ دے عملہ والے لنگ پارے جاندے غافل ہوتے خاندے غلام فریدہ اڈ بن نہیں دیں دے اور کامل پیر جنا دے کی نہ کیتا یار نے کہ یار واسطے سارے ملتے پڑھ لئیے کی نہ کیتا یار نے کہ یار واسطے رب میں فیلاں سجائیاں نے سرکار واسطے کئیان روز ہوندے نے دیدار آپ دے امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نبی سونے دی جاب دیا ہویا آپ 75 مرتبہ زیارت ہوئی کئیان روز ہوندے نے دیدار آپ دے اسیں تڑپنے سونے دے دیدار واسطے صدقہ نبی دے آل دا اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ میری آل دے نال پیار تے محبت رکھتا ہویا فوت ہو گیا سرکار نے فرمایا شہید فوت ہویا مدنی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ میری آل دے نال بغض کی نہ حسد عداوت لیتے مریا کافر مریا صدقہ نبی دے آل دا بخشے خدا شفا منگو دعاواں میرے جے بیمار واسطے گزرے نیازی زندگی عشق نبی دے وچ پردار ماہ میں ناتا مٹھن منٹھا واسطے رب میں